لیکن فیر وی میں تیرے نال کیتا وعدہ پورا کیتا ای ارم۔ میں اوہ سارے کاغذ تیار کر لئے آ، سارے کاغذ تیار کر لئے آ۔ توں پانی وی نئیں میرے گھر دا پیتا، ایہدا مطلب کہ توں اپنے فیصلے تے اٹل آ۔ ببلو، کتھے چلا ایں؟ میں جیہڑا تیرے نال وعدہ کیتا سی، اوہ میں کاغذ تیار کیتے نیں، میں طلاق دے کاغذ لین چلاں۔ ببلو، ایتھے بیٹھ۔ جے توں اوہناں چاراں دناں دی گل کردا ایں، اوہناں چاراں دناں نے میری اکھاں کھول تیاں اے۔ تے ایہہ دیکھ، مینوں معاف کر دے۔ میں اپنے سر دے تاج نوں ٹھکرا کے گئی سی، ایسے غم چ میرا ابا مر گیا تے میں اوہدی بہت وڈی سزا بھگتی اے۔ خاوند دے گھر نوں ٹھکرا کے گئی آں تے زمانے تے کتے مینوں ڈھو نئیں لبھی۔ تے سیانے سچ ای کہندے نیں کہ ماپیاں دے گھروں ڈولی اٹھدی سوہنی لگدی اے تے خاوند دے گھروں جنازہ۔ میں سبق نوں چنگے طریقے نال سکھ گئی آں۔ توں مینوں معاف کر دے ببلو۔ نئیں ارم، توں میرے اگے ہتھ نہ بنھ، میں تینوں معاف کر دتا، کیونکہ سیانے کہندے نیں کہ صبح دا بھلیا شام نوں گھر آ جاوے تے اوہنوں بھلیا نئیں کہندے ارم، اوہنوں بھلیا نئیں کہندے۔